جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہوو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، الحمدللہ اس ٹائم میں انگلینڈ وچ ہاں اور انگلینڈ دا ویزا مینوں 12 دن وچ ملیا ہے اور مینوں خوشی ہوندی ہے کہ مینوں تہاڈے نال وی شیئر کراں، کیونکہ ایہہ ثواب دا کم ہے۔ اگر تہانوں کوئی چیز ملدی ہے تے اگر تسی دوستاں نال شیئر کرو، کسے the help ہو سکدی ہے۔ کسے دے ایتھے بھین ہے، بھائی ہے، سوہرا ہے، رشتے دار نیں، تے اگر اوہ ملنا چاہندے نیں تے اگر اوہناں نوں اک راہ دس دے بندہ تے ثواب دا کم ہے، مینوں اچھا لگدا ہے۔ اچھا جناب، ٹائم ضائع کیتے بغیر 12 دن دے اندر مینوں ویزا ملیا ہے۔ ایہہ گلاں ویڈیو دے اکثر لوگ آخر تے کردے نیں، پر میں چاہنا کہ میں پہلاں کراں۔ اور نہ ہی مینوں لائک سبسکرائب چاہیدے نیں، میں صرف اور صرف انفارمیشن تے بنائے ہے۔ اور جنہاں دے کم the video ہوندا ہے، اوہ ویکھیا کرو، ورنہ ٹائم ضائع نہ اپنا کریا کرو۔ وقت بہت قیمتی ہے۔ اچھا جناب، آونے آں ویڈیو دی طرف۔ مینوں کس طرح لبھا ویزا، کتنے دن لگے، کی طریقہ کار؟ سویڈن دے وچوں لبھا ویزا، سویڈن وچ میں رہ رہیا اور سویڈن وچ اگر تسی حاصل کرنا ہے انگلینڈ دا ویزا، تہاڈے کول سویڈن the card ہونا چاہیدا ہے، ریزیڈنس پرمٹ سویڈن دا۔ اٹلی، سپین، فرانس، مینوں نہیں پتہ اوتھے دے ملکاں دے، ہر اک ملک دا اپنا طریقہ کار ہے۔ مینوں جیہڑا پتہ ہے، جس طرح ملیا، میں اوہ دس رہیا۔ تہاڈے کول اک جاب ہونی چاہیدی ہے، تہاڈی سیلری جیہڑی ہے، تنخواہ وغیرہ جناب بینک دے وچ آونی چاہیدی ہے، اور اک کنٹریکٹ مالک دا لا سکدے ہو وی، اینا ضروری نہیں ہے۔ ہاں جی، تے دوسرے نمبر تے آونے آں طریقہ کار کے۔ طریقہ کار جناب اوہدا ایہہ ہے کہ تہانوں اک آن لائن ایپلیکیشن دینی ہے، اوہدے چ جے کوئی ہے اوہ سچ دسنا ہے۔ ایہہ یاد رکھنا ہے، جھوٹ نہیں مارنا۔ جھوٹ ماریا، تہاڈا ویزا ریفیوز ہو جائے گا۔ ایہہ گل یاد رکھیو۔ کتنی واری تسی سفر کیتا ہے لاسٹ 10 سال دے اندر، اور اوہناں the proof, مہراں وغیرہ لگی ہوندیاں نیں ظاہر ہے۔ تسی اوہ اوتھے اوہ ڈیٹاں لکھیاں نیں، اوہ دینیاں نیں۔ باقی جناب میری تسی آن لائن اپوائنٹمنٹ بک کرنی ہے، سولنا business park station, tram station دے سامنے دفتر ہے جناب، بالکل۔ اور تسی بے دھڑک ہو کے جاؤ گے۔ کوئی بندہ جناب اوتھے تہانوں ایہہ نہیں کہ بڑا وڈا انٹرویو، اوہناں نے جناب صرف اور صرف تہاڈے کول پاسپورٹ لینے تے فوٹو تہاڈی چھکنی، سائن کرانے نیں تے خدا حافظ۔ ایہہ طریقہ کار ہے، بالکل ایزی۔ اگر تسی اپنے وزٹ کرنا چاہندے ہو، اپنے رشتے داراں نوں ملنا چاہندے ہو، تے بڑے ایزیلی مل سکدے ہو۔ اور میں دوسری دفعہ آ رہیا اور مینوں پچھلی دفعہ میں 2019 چ آیا سی اور ایتکی میں 2023 چ آ رہیا۔ تے مینوں بڑی خوشی ہوندی ہے یار، چلو اگر میرے کول کجھ ہے تے میں دوستاں نال شیئر کراں۔ ایہہ صدقہ جاریہ ہوندا ہے، کسے the help ہو جائے، خوشی ہوندی ہے مینوں بہت زیادہ۔ ایتھے عوام اج کل دی دسدی نہیں ہے کی طریقہ ہے کہ یہ وہ، اپنی دنیا چ ہر کوئی بزی ہے بڑا۔ تے بہت آسان طریقہ کار ہے، کوئی مشکل نہیں ہے۔ ویزا جناب اگر تہاڈی ریکوائرمنٹ ہے تے کجھ وی نہیں اوہ آہدے۔ تہانوں جناب بالکل ویزا 100% دیندے نیں۔ دعاواں یاد رکھیو، رب سوہنے دے حوالے۔